مرشد دا نام ہے لیما اللہ شان خود فرمودائی من ایدا نم پندا نے صحاب توئی اولیاء اللہ اللہ اولیاء میں مولانا روم دا کلام دا سبحان اللہ اے فرق درمیان نب ود روا فرما دے نے پیر کامل صورت سلے یعنی دیدے پیر دیدے کبریا یعنی پیر دیدے کبریا ویکھن وچ وی دوست سب رکھے دیکھن وچ دوستا فرق ہوندا عقل وکھ ویکھے عشق وکھ ویکھے میں کہ یار کس طرح اسی طرح ہی ویکھتے جا رہا انہاں کہ نہیں انہاں پھر فرق کتھے پیا انہاں کہ او جگہ دس دے ہیں کتے ساری زندگی واسطے تیرا فرق نکل جائے ویکھن وچ وی دوستا فرق ہوندا ہے عقل وکھ ویکھے عشق وکھ ویکھے ابو جہل حسن نہیں ویکھ سکیا جیڑا حسن بلال دی اکھ ویکھے ابو مرشد دا نام ہے یاد مینو پیچھے جو پڑے سارا پھول گیا کیونکہ آنکھ لڑے جدی آنکھ لڑے جدی آنکھ لڑے جدی اوہ جان دائے اے نظرہ ملن وچ جیڑا سرور ہوندا ہے میرا دل گل سنا کتے اکھ لڑے ہی دی اوہ جاندا ہے نظراں ملے وچ جیڑا سرور ہوندا ہے بے محرم اس نو کی جانے جانے اوہ جو قلب حضور ہوندا ہے تے در محمد شان پروانہ سڑے تو کی بن گئے تے جے عاشق سڑے تو کی بن گئے سڑنا دعا دے لئی مقدور ہوندا ہے پر پروانہ
ترجمة
ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਦੱਸਣਾ ਡਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਕੋਝੀਆਂ ਨੂੰ ਫੜ ਕੇ